الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدنی عملا. جتھے ہے ساؤنڈ اتھے کوئی ہلائے جلاؤ نہ، آواز بہترین ہے، ہلانا نہیں ہے. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاست لائق، وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگ اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسے سانو جہنم کو بچان واسے جنت رستہ دکھان واسے
اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا ہے۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اے دے نال محبت کر کے اے دے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ جو اس تو بھی بلند آواز نال آکھے اللہ ایسے سال ہی نصیب فرمائے۔ بچیاں نے نوجوانہ نے آمین آکھی ہے، بزرگاں نے آمین کہن دے اندر بخل کیتا ہے کہ یار ایسے سال عمرے دا ٹکٹ تے خرچہ کتھوں دیاں گے، پیسے کون لائے گا؟ جدو رب کو لو منگیے پھر پریشان ہوئی دا نہیں۔ دعا میں کر لگا پوری دعا تسا سننی ہے، پھر بیت اللہ دے نال مکے مدین دے نال تہاڈی محبت دا ثبوت پتہ چل جائے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ پریشانی والی گل کوئی نہیں، نہ مذاق والی گل ہے۔ اللہ دے فضل و دی رحمت نال تواڈے کول بڑی مشفق تے بہترین ہستی ہے چوری کاشف قدوس صاحب حافظہ اللہ تعالی۔ الحمدللہ اشتہارات اسی پڑھ دے رہنے ہیں، بے شمار پروگرام اللہ دے فضل و دی رحمت نال کروا رہے نے، اور اللہ تعالیٰ انہوں نے نوازے نے تے وہ پروگرام کرا رہے نے۔ مالک دی مہربانی ہوئے، کی پتہ ہے چوری صاحب تواڈے واسطے کوئی ایک دو عمرے دے ٹکٹ دا بھی اعلان کر دین، رب دے کماں دے اندر کوئی شک ہو سکدا؟ توجہ میرے اور رکھو یار، وہ جڑا بندہ اینے پروگرام کروا سکدا ہے تواڈے حج عمرے دا انتظام نہیں کر سکدا؟ یہ سارے کام کون کرواندا ہے؟ اللہ۔ بولو یار کون کرواندا ہے؟ چوری صاحب دی کوئی بہادری نہیں۔ میں ویندا رہنا حضرت مولانا بدر نصیر سلفی صاحب، مولانا عبد الباسط صاحب حافظہ اللہ تعالی اشتہار تے اشتہارات بنائی جاندے نے، چڑھائی جاندے نے، اور نال پتہ چلدا ہے کہ چوری صاحب پوری محبت دے نال پوری شفقت دے نال پروگراماں نو جناب انہاں نو کہہ رہے ہیں کروائی جاؤ۔ پروگرام کروانا تہاڈا کام ہے، باقی معاملات اللہ دے فضل و دی رحمت دے نال رب نے میری ڈیوٹی لائی ہے۔ دعا کرو اللہ انہاں دی رزق سے برکت عطا فرمائے، آمین۔ اللہ مال جان عزت آبرو چ برکات دا نزول فرما دے، آمین۔ اللہ تعالیٰ اس مسجد نو رہندی دنیا تک نہ آباد فرما دے، آمین۔ حضرت مولانا قاری اسماعیل صاحب جو مسجد خطیب بڑی محبت نہ تو انہوں جگا رہے، بیدار کر رہے نے، ہوشیار کر رہے نے، اوے اوڈو جاگ جاؤ، بیدار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ، ہاتھ چوک لو، سبحان اللہ کہہ دو، الحمدللہ کہہ دو، انا للہ کہہ دو، وہ بھی بڑے متحرک نے ماشاءاللہ۔ اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں بھی اپنی بارگاہ جو قبول فرمائے، اللہ تو آڈا بیٹھنا بھی اپنی بارگاہ جو قبول فرمائے، آمین۔ کہندے تسی مٹھے پہ گئے ہو، ٹکٹاں واپس ہو جانیاں، مٹھیاں نہیں پہنا۔ میں کو پہلی باری تواڈے نال خطاب نہیں کر لگا، گل نہیں کر لگا، اصل خطاب نا انشاءاللہ میرے تو بعد ہونا ہے۔ شیر ربانی حضرت مولانا قاری محمد اسماعیل ربانی صاحب الحمدللہ تشریف فرمانے، خطاب انہوں نے فرمانا ہے۔ میں انہوں نے کھانے تے کہہ کے ایسا میں ذرا قوم نو ہوشیار کرا، بیدار کرا، ذرا انہوں نے ہلاواں جلاواں تے خطاب تسی پھر کرنا ہے انشاءاللہ۔ انہوں دا خطاب بڑا جاندار، شاندار اور دل نشی ہوئے گا، اور بڑا ہی پیارا تے بڑا ہی بہترین تسی خطاب سماعت کیتا ہے۔ شیر ربانی حضرت مولانا حافظ محمد صدام ربانی صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل پسرور انہوں نے الحمدللہ بڑا ہی پیارا میرے حصے دا میرے نال آئے نے، میرے حصے دا انہوں نے خطاب کر چھڑیا، تقریر تو انہوں سنا دیتی الحمدللہ۔ دعا کرو اللہ اینا دے علم و عمل دے اندر بھی برکات دا نزول فرما دے۔ ایڈی سلو آمین دے نال کام نہیں چلنا، سپیکر پاویں تھوڑا جا مٹھا کر دیو، کوئی گل نہیں، آواز تھوڑی جی گھٹ کر دیو پا جی، اے بندیاں نال انہاں دا سپیکر تیز ہونا چاہیے، ساؤنڈ سسٹم جو آواز تھوڑی بھی ہے کہ کوئی گل نہیں، گزارا ہو جائے گا۔ حضرات جڑے حالات چل دے نے، بلا تمہید گل شروع کریے، جڑے حالات چل دے نے پہ ہر بندہ ہی پریشان نظر ہوندا ہے۔ جڑے بندے نو پھولنے ہیں، جڑے بندے نال 2 منٹ واسطے گل کرنا چاہنے ہیں، اللہ دی قسم ہے، جے دکاندار ہے وہ بھی پریشان ہے، جے زمیندار ہے وہ بھی پریشان ہے،
जे फैक्ट्री कारखाने च काम करने वाला है वो भी परेशान है, जे मालक है तो वो भी परेशान है, जे कोई तनख्वाहदार है तो वो भी परेशान है, जे वेला तो वो भी परेशान है, इवन के जनाब नमाजी भी परेशान है ते बेनमाजी भी परेशान है। हालात कदी कोरोना आ जाता है, कदी महंगाई आ जाती है, चीनी महंगी हो गई है, पेट्रोल महंगा हो गया, फलाना यब पै गया, फलाना स्यापा पै गया, इधरों परेशानी इधरों परेशानी। हजरात तवज्जो फरमाइए, परेशानियां क्यों आ रही ने, इहदे ते भी असी कदी गौर करिए। बेनमाजी ते तुसी है कोई नहीं, कारी साहब कहंदे सन पे आ जाओ बई नमाज पढ़ कती हुण तुसी आ जाओ। बेनमाजी ते मस्जिद च आउंदा, बेनमाजी मस्जिद च आउंदा? ओ यार बोलो तो सही, मैं किहड़ा जमात करवाउण लगा। बेनमाजी मसीते आउंदा, जे मसीते आए तो नमाजी बन जाता, बेनमाजी फिर रहिंदा? मस्जिद च आके बंदा बेनमाजी रहिंदा? और दिली तौर ते ते तुसी नमाजी बन गए हो ना। घड़ी दी घड़ी मस्जिद जिन्हें नहीं भी पढ़ी, दुआ करो अल्लाह उन्होंने पढ़न की तौफीक दे दे। साडा किहड़ा यार को मुल लगता है पानी ना वुजू करना, उन्हें इत्थे मस्जिद पढ़ नमाज पढ़नी है, सानू कादी तकलीफ है? या अल्लाह जिन्हें बेनमाज ने उन्होंने पक्का सच्चा नमाजी बना दे। अल्लाह जदे इस प्रोग्राम के अंदर असी तेरे को कुछ नहीं मंगते, ये आरजू करने अल्लाह जिन्हें जिन्हें अजे तक नमाज नहीं पढ़ी वह दिल नरम करके अपने वाल फेर के उन्होंने नमाजी बना दे। अल्लाह पक्का नमाजी बना दे। हजरात तवज्जो करे, जे नमाजी बंदे बैठे हो, कोई 20 साल का नमाजी है, कोई 30 साल नमाजी है, कोई 40 साल नमाजी है, नमाजा पढ़दे 60-60 साल गुजर गए ने, लेकिन सानू नमाज के अंदरों खैर नहीं मिली, नमाज के अंदरों सानू बरकत नहीं मिलियां, नमाज ने साड़ी हालत नहीं बदली। गल की है? तवज्जो करो जरा, मैं मुहब्बत ने एक दो गल ऐसी करना चाहना जिहड़ी मेरे और तुहाडे वास्ते दुनिया आखिरत के अंदर बासे फायदामंद साबित हो जाए। हजरात नमाजी नमाज पढ़ते हैं, नबी अलैहिस्सलातु वस्सलाम दी एक हदीस तुसी समात कई दफा कीती होगी। हजरत कारी साहब अलहमदुलिल्लाह 52 खुतबे जुमे कम से कम एक साल के अंदर हुंदे ने, दुरूसे कुरान भी तुसी सुनते रहंदे हो, जलसे भी तुसा सुनते रहंदे हो। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है, जेड़े बंदे ने नमाज के अंदर सूरा फातिहा नहीं पढ़ी, फाहिया खिदाजुन सलासुन गैर तमाम, उस बंदे दी नमाज मुकम्मल नहीं हुंदी। असी हर बंदे नूं जनाब हदीस सुनाने, हर बंदे नूं हदीस याद है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, इहदी वजह एह वे कि अल्लाह ताला ने नमाज नूं अपने ते अपने बंदे दे दरमियान तकसीम कर दी। तवज्जो मेरे वाल रखिया जे, 2 मिनटां तो बाद इंशाअल्लाह गल तुहाडी लज्जत तुहाडे हिसाब दे नाल भी शुरू हो जाएगी, लेकिन एक दो गल दिल दा दुखड़ा मैं तुहाडे सामने रखना चाहना। नबी अलैहि सलाम ने फरमाया, अल्लाह ताला नमाज नूं बंदे ते अपने दरमियान तकसीम कर दिता है। कसम तो सलातो बैनी व बैना अबदी निसफैन, हदीस तुसी कई बारी सुनी है, जदों बंदा कहंदा अलहमदुलिल्लाह रब्बी इज़ा क़ाल अल अब्दु अलहमदुलिल्लाह रब्बिल आलमीन, ते अल्लाह ताला आंदे ने हामिदानी अबदी। जदों बंदा कहंदा अर रहमान रहीम, रब फरमांदे ने असना अलैया अबदी। बंदा कहंदा मालिक यौमिद्दीन, रब फरमांदे ने मज्जादानी अबदी। ए हदीस तुसां कई बारी सुनी है कि नहीं? सुनी है ना। हुण दसिया जे 50 साल हो गए नमाज पढ़दे हैं, 30 साल हो गए नमाज पढ़दे हैं, 40 साल हो गए नमाज पढ़दे हैं, यार जिंदगी च कोई एक नमाज ऐसी भी पढ़ी होए कि अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कहन तो बाद तेरे मेरे दिल ने गवाही दी होए कि तेनू मैनू रब ने जवाब दे दिता अगला कलमा कहन तो पहले मैं अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन क्या ते मेरे ईमान ने इस गल का इंतजार किया है कि रब ने तेनू जवाब दिता कि नहीं दिता। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा अंदाज की अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन सुम्मा याकिफो, अल्लाह दे पैगंबर एक कलमा कह के ते रुक जाया करते सन, रब दे जवाब का इंतजार करते सन। असी नमाज के अंदर खड़े होने तो साड़ी सुस्ती का आलम है, इको साच सारी सूर्या फातिहा पढ़ दी है, सानू एहसास ही नहीं होया असी रब की अदालत के अंदर खड़े हाँ। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन कह के रब दे जवाब का इंतजार करया कर। यार एक गल दसिया जे सियाने बंदे आए हो, किसी मोतबर बंदे या किसी चौधरी बंदे दे या किसी जनाब अफसर दे सामने बंदा खड़ा होए, बोली जाए बल्ली बोली जाए, उन्होंने बोलन का मौका ही ना दे, ईमानदारी ना दसो ओ अफसर ओ बड़ा आदमी साडे ते राजी होएगा कि नाराज होएगा? रब दे सामने खलोना है, एक कलमा कह के ते रब दे जवाब दा इंतजार करना है।
مزے نال لطف نال محبت نال پیار نال نماز پڑھیا کر. اللہ دی قسم انج دیاں نمازاں پڑھے گا تیریاں نمازاں جڑیاں نے تیرے حالات نو بدلن واسطے جناب کافی ثابت ہو جان گیاں, پریشانیاں مک جان گیاں, دکھ مک جان گے. اج تو بعد اس گناہگار بندے دی بات نو یاد رکھنا ہے, جدو نماز دے اندر کھڑیا ہونا ہے الحمدللہ رب العالمین ایتھے رک جانا ہے, رب دے کولو دے جواب دا انتظار کرنا ہے, الرحمن الرحیم کہہ کے رک جانا ہے, رب دے جواب دا انتظار کرنا ہے, مالک یوم الدین کہہ کے رک جانا ہے, ایاک نعبد و ایاک نستعین کہہ کے رک جانا ہے. میرے پیغمبر علیہ السلام سورہ فاتحہ پڑھیا کر دے سن, ایک ایک آیت دیتے میرے پیغمبر رک دے سن, تائیں تے آیتاں نبی دے صحابہ نے لکھیا نے. حضرات آئیے دوسری آیہ کریمہ جو میں تو اڈے سامنے پڑھی ہے نا, وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. لوگو اللہ فرما رہے نے اے قرآن میں نازل فرمایا ہے, اینو میں مومنہ واسے رحمت بھی بنایا تے مومنہ واسے شفا بھی بنایا, مومنہ واسے رحمت بھی بنایا تے مومنہ واسے بول کے دسیا جے مومنہ واسے شفا بھی بنایا. لو دسو رب نے قرآن دے اندر کیا جے کسے عام بندے نہیں کیا. ہن ساڈا کوئی بندہ بیمار ہو جے تے مولانا بدر نصیر سلفی صاحب دسن کہ جھنگ دے اندر فلاں حکیم ہے بڑا سیانہ, انہوں جا کے بخاؤ. ایمانداری نہ دسو اوکھے ہوئیے سوکھی ہوئیے پیسے ہون نہ ہون گڈی دا کرایہ ہوئے نہ ہوئے, ایک باری اسی آنے یار انہوں ضرور چیک کرانا. جھنگ گئے ہیں, جھنگ تو فرق نہیں پیا, فیصل آباد لے جو, فیصل آباد کم نہیں بنیا, جناب لاہور لے گئے ہیں. کنے دسیا فلانے نے دسیا, فلاں چاچے دسیا, فلاں بابے دسیا, فلاں تو جو میرے بار رکھیا جرا فلاں تائے نے دسیا. لو بندے گئے نے جناب بابے ہوراں دا پتہ لین, نوجوان دا پتہ لین گئے نے, اگوں نہ کہ سناؤ کہندے نے کی دسنا جی جھنگ بھی گئے ہیں جھنگ فرق نہیں پیا, فیصل آباد لے گئے ہیں فیصل آباد فرق نہیں پیا, لاہور رہ گئے ہیں فلاں ڈاکٹر نو چیک کرایا, فلاں حکیم نو چیک کرایا, فلاں طبیب نو چیک کرایا. یار میرے چو یا تواڈے چو کسے بندے نے کدی کسے نو جواب دیتا ہے کہ ساڈے بزرگ بڑے بیمار نے تے اسی قرآن دی فلانی سورت دے نال انہاں دا علاج کیتا ہے. قرآن کی یہ رحمت بھی ہے تے قرآن شفا بھی. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ. اللہ فرماندے نے اس قرآن میں نازل کیتا ہے, مومنہ واسطے رحمت بھی بنایا تے مومنہ واسطے بولو یار شفا بھی بنایا, مومنہ واسطے رحمت بھی بنایا تے مومنہ واسطے نہیں بولے سمجھ آ رہی پنجابی دی سمجھ آ دی کہ اوڈا والی بولی شروع کر دیں. اللہ پاک نے قرآن پاک نو مومنہ واسطے رحمت بھی بنایا تے مومنہ واسطے شفا بھی بنایا. جڑے مومن ہو کم از کم او بولو, منہ مون نہ بولو لیکن مومن تے بولو نا. اللہ نے قرآن نو مومنہ واسطے رحمت بھی بنایا تے مومنہ واسطے شفا بھی بنایا. حضرات جی میں دور دراز سفر کر کے گالے صرف یقین دی, سانو حکیم دی جناب دوائی تے یقین ہے, ڈاکٹر دی ڈریپ تے انجیکشن دی تے یقین ہے, اور جناب ہومیوپیتھک آلیاں دیاں گولیاں دی تے یقین ہے, دم درود کرن والا جناب جادو ٹونے کران والے دے انداز دی تے سانو یقین ہے, لیکن رب دی بولی دی تے یقین کیوں نہیں آ رہا. اس مالک الملک نے منو اور تو انو پیغام کی دیتا. آؤ قرآن سنو. اللہ پاک فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. فرمایا لوگو میں اس قرآن نو تواڈے واسطے رحمت بھی بنایا ہے اور تواڈے واسطے شفا بھی بنایا. آؤ لوگو ذرا توجہ کرے آجے, قرآن رحمت ہے قرآن شفا بے. کیوں نہیں میرے تیرے مسئلے حل ہوندے پہ؟ میں مسلمان ہاں تو بھی مسلمان ہے, اور میں بھی مومن ہاں تے تو بھی مومن ہے, لیکن قرآن میرے واسطے رحمت ثابت کیوں نہیں ہو رہا؟ قرآن میرے واسطے باعث شفا ثابت کیوں نہیں ہو رہا؟ حضرات میری اور تواڈا اے دے تے یقین نہیں بندا پیا. یقین ہووے تے اللہ دی قسم ہر چیز مل جاندی ہے, اگر یقین نہ ہووے تے اللہ دی قسم دعائیاں دے اندر بھی شفا نہیں جے ملدی. پہلے یقین بنانا پیندا پھر اللہ تعالیٰ دی رحمت ہوندی ہے, پہلے یقین بنانا پیندا پھر شفاواں ملدیاں نے. آؤ لوگوں رحمت دی بات کر کے شفا دی بات کر کے بات نو سمیٹیے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن خبیب رضی اللہ تعالی مسند احمد دے اندر روایت اور سنن نبی داؤد دے اندر روایت بیان کر دینے اصحابنا آتش و ظلمت. ایک دن
نے سایا رات دا ویلا طریقیاں چھاندیاں نے پئیاں کہندے نے فانتظرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لیصلی علینا آندے نے پیاس بڑی شدت دی لگی ہوئی ہے پیاسی میں تکلیف محسوس کرنا پیا حضرات آج جو حالات نے او دو ایسے حالات نہیں نا مدینہ پاک دے اندر کوئی پانی دا اینا اعلیٰ انتظام نہیں آج تو زمزم دے کولر مدینہ دے اندر موجود نے زمزم دے کولر مسجد جناب مسجد حرام بیت اللہ دے اندر موجود نے لیکن وہ دو دور جا کے پانی پینا پینا ہے اس واسطے نبی دے صحابی کی ہم نے میں اسے پیاس نو برداشت کیتا ہوئے کا دے واسطے فانتظرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم علیہ وسلی علینا تاکہ نبی علیہ السلام آن گے پیغمبر علیہ السلام نماز با جماعت دی امامت فرمان گے اور میں آپ علیہ السلام دے پیچھے نماز با جماعت ادا کرانگا لوگوں میں تو سا معمولی کمہ دے اندر اللہ دی قسم نماز با جماعت دی لذت نو ضائع کر دینے لیکن نبی دے صحابی دیکھو پیاس لگی ہوئی ہے پیاس دی شدت دے باوجود کھڑے نے اللہ دے پیغمبر علیہ السلام آن گے نماز با جماعت ادا کرانگا قرآن سنانگا پیغمبر علیہ السلام دے پیچھے قرآن دی لذت حاصل کرانگا سارے سکون ملن گے پیاساں دور ہو جان گیا اللہ کرے منو تینو مسجد نبی دی نماز اللہ عطا کر دے کیسا پیارا منظر ہوئے گا نبی پاک علیہ السلام نمازاں پڑھان دی ہونگے نبی دے صحابہ جناب مسجد نبی دے اندر کھڑے ہو کے نماز پڑھ دی ہونگے اور میرا دل کر دے میں تو آڑے واسے محبت دا اظہار کر جاوا اپنے دل دے اندر خیال پیدا کریا کر مکہ مدینے دی حاضریاں دا شوق پیدا کریا کر اللہ دی قسمیں بڑے لوگ ایسے جے لکھاں پتی کروڑاں پتی جنہ دی زبان تے نہ حج عمرے دی بات آئی ہے کدی نہ مکہ دی بات کر دینے نہ مدینے دی بات کر دینے میرے تیرے ورگے ماڑے ماڑے بندے کھندے رہندے نے یا اللہ بیت اللہ دیاں حاضریاں دے دے یا اللہ مدینے دیاں نمازاں دے دے نبی پاک دے روزہ پاک دے سامنے درود پاک دی توفیق دے دے اللہ دی قسمیں آرزو کرنا تیرا کم ہے سارے معاملات نو حل کر کے مسجد نبی دیاں نمازاں عطا کر دینا رحمان دا کم ہے اور جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے جنہ دے دل دے اندر خاص ہو بولن جڑے مدینہ ہی نہیں جانا چاہتے اتھی مرنا چاہتے او نہ بولے آجے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے میں سنیا مدینے تے جد دور نظر پیندی میں سنیا مدینے تے اے میں دیکھیا مدینے تے جد دور نظر پیندی جی کر دائے ہو جائے اور جی کر دائے ہو جائے قربان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے مولا تیرا کی جاوے ہر سال جو کر دے وے اے نہ منگتے فقیراں لئی اے نہ منگتے فقیراں لئی سامان مدینے دے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے نے کدی نہ کدی مہمان مدینے دے اور جڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو اور جڑا ایک واری تک لیندا آقا جی دے روزے نو ساری عمر نہیں دے سکدا ساری عمر نہیں دے سکدا احسان مدینے دے
जग्गां दे पीर रब दे हबीब इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी आंदे ने मस्जिद नबवी इंतजार करने पे नबी अलैहिस्सलातु वस्सलाम आणगे ते नमाज पढ़ाणगे कहंदे ने फखराजा फअखज़ बियदी नबी अलैहिस्सलाम निकले ने पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इस तरह करके मेरा हाथ पकड़िया पैगंबर अलैहिस्सलाम ने चेहरा देखे अपने सहाबी दा चेहरा मुरझाया होया मेरे आका ने परेशानी नहीं पूछी मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने ये नहीं पूछया यार तेनों दुख केड़ा तकलीफ केड़ी है परेशानी केड़ी है क्यों तेरा चेहरा मुरझाया होया है मेरे आका ने डायरेक्ट ही हल दा छड़िया है आका फरमाते ने कुल ए मेरे सहाबी का है सहाबी आंदे ने फसकत तो मैं खामोश आ मैं नहीं जानदा की कहना है अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने कुल मेरे सहाबी का है हजरत अब्दुल्लाह बिन खुबैब रज़ी अल्लाह अन्हु फरमाते ने मैं अर्ज़ कीती सोनिया फकुल तो मा अकूल की कहना है अल्लाह दे नबी जी कहना की है अल्लाह दे पैगंबर फरमाते ने क्या कुल हो अल्लाहु अहद गूंज पा दियो कुरान सुन के मुहब्बत नाल अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम थोड़ी जी आवाज घट नहीं कर देंदे अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कुल हो अल्लाहु अहद अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे मेरे सहाबी पढ़ कुल हो अल्लाहु अहद यार तुसा कहोगे डसके तो बंदा आया सी गुनाहगार बेकार फकीर एवें तकरीर ही करके तो चला गया गल समझ दे अंदर नहीं आई मैं चाहना वा गल समझ दे अंदर भी आवे मैं जड़ा सफर कीता वे ओदा हक अदा होवे जड़ा तुहाडा मैं वक्त लिया वे क़यामत नूं तुसां किते मेरे गिरेबान तो ना पकड़ लवो यार असीं तैनूं सुनन वास्ते बैठे सा की सानू सुना के गया ते की सानू दे के गया हजरात गल सुनिया जे ध्यान दे नाल आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने मेरे सहाबी कोलो अल्लाहु अहद पढ़िया कर वल मुअव्विज़तैन ते अगलियां दो सूरतां जड़ियां ने हजरात मेरियां मावां बहनां बेटियां भी आईयां ने मेरे नौजवान वीरे भी आए ने मेरे बुजुर्ग भी तशरीफ फरमा ने मेरे उलमा भी तशरीफ फरमा ने सुनो मेरे पैगंबर दी बड़ी प्यारी हदीस मैं तुहाडी खिदमत दे अंदर पेश करना चाहना वा मुस्नद अहमद और सुनन नबी दाऊद दे अंदर वैते आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने मेरे सहाबी आखिरी तीन सूरतां जड़ी है कुरान पाक दियां इन्हां नूं सुबह ते शाम वेले ही ना तुमसी व ही ना तुसबिहो सलास मर्रातिन और नमाजी भी सुने ते बेनमाजी भी सुने आ जेड़े बंदे ने सुबह कीती है शाम कीती है हजरात मेरा पैगाम नोट करे अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया आ सुबह दे वेले आखिरी तीन सूरतां आसान जियां तीन सूरतां जड़ियां ने तकरीबन हर मुसलमान मर्द औरत बच्चे बूढ़े नूं दिया ने आखिरी तीन सूरतां मेरे पैगंबर फरमांदे सुबह दे वेले दे अंदर भी तीन बारी पढ़िया करो शाम दे वेले दे अंदर भी तीन बारी पढ़िया करो एक रवायत दे अल्फाज ने तकफी का कुल्ला सैयन दूसरी रवायत दे अंदर तकफी का कुल्ला मर्रतैन कुल्ला यौम मर्रतैन अल्लाह दे पैगंबर फरमांदे आखिरी कुरान पाक दिया तीन सूरतां सुबह शाम पढ़ना तेरा काम है तेरे सारे मामलात दे अंदर रब काफी हो जाना ही तेरे लिए काफी है तेरे सारे कम्मां दे अंदर काफी हो जाना रहमान दा कम है ओए कमलिया जिदे नाल रहमान हो जे किसे शै दी थोड़ रहिंदी किसे शै दी कमी रहिंदी अचानक सफर ते जाना नहीं पेगा अगर सफर ते जाना पेगा रब इंतजाम कर देगा और बरादरी दे वीरो थाने कचहरी जान दियां लोड़ा नहीं पैन गया अगर जरूरत पेगी अल्लाह सिफारशी का इंतजाम कर देगा हस्पतालों तक जान दी नौबत नहीं आएगी क्योंकि अल्लाह काफ़ी है अगर जरूरत पेगी अल्लाह उत्थे भी सिफारशी का इंतजाम कर देगा बेटी बेटे दे रिश्ते दे मामले दे अंदर मेरा रब तेरा इंतजाम फरमाएगा बेटे बेटी दी मईशत दे मामले दे अंदर मेरा तेरा रब मामले दे अंदर जनाब आसानियां फरमाएगा काफी हो जाएगा पढ़िया कर अल्लाह दे कुरान नो सुबह ते शाम दे वेलियां दे अंदर कुरान दिए तेन आसान जियां सूरतां यार तुसी बैठे हो कादे वास्ते बैठे हो कुछ हासिल करने वास्ते बैठे हो असी आया ते कुछ देने वास्ते आया यार जे सुन सुना के एवें चले गए फिर कादा इन्ना जनाब खर्चा करन दी जरूरत सी कादे इन्ने सफर करन दी जरूरत सी कादे इन्ने वक्त देन दियां जरूरत इस बात दी है यकीन कीता जाए आमिना दे लाल अलैहिस्सलाम दी जुबान दे उत्ते और यकीन करके पढ़ना तेरा काम है सारे कम्मां नूं आसान कर देना उस वाले रहमान दा काम है ओए अल्लाह सोना करम बे
مثال کر دے اوے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے اوے اللہ سونا کوئی یقین کر کے اپنے رب دے سامنے آ قرآن دیاں 3 سورتاں پڑھے اور یقین دے نال پڑھے پھر رب دے آ جناب دیکھے کرم نوازیاں کیویں ہوندی ہے اوے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے آ دن چڑھ دے جویں تارے ڈوب جاندے نے اوے غم زندگی چو دے ایویں مک جاندے نے آ دن چڑھ دے جویں تارے ڈوب جاندے نے غم زندگی چو دے ایویں مک جاندے نے آ سونے اللہ دے کولو جو سوال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے اے انہوں کیراف کی ٹھنڈے پہ گئے آس پاسے پتہ نہیں کو پکھا زیادہ تیز لگ گیا ایدھر والے بندے اجے بھی بیدار پکے اوڑ رہے ایدھر والے بندے انہوں پتہ نہیں چولا شولا دا کوئی صاحب نہیں لگا اے اللہ سونا کرم بے مثال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی پریشان لوگ اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی اوے انہوں کیرا فقیری نہیں پا سکدی او دے بوئے تے غربت نہیں آ سکدی او سونا اللہ جنوں خوشحال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے اوے انہوں ڈر خوف نہیں جے اللہ اکبر نعرہ تکبیر اللہ اکبر اوے انہوں ڈر خوف نہیں جے کرونا وارث دا اوے انہوں ڈر خوف نہیں جے کرونا وارث دا کھانسی نزلہ زکام نالے تپ دک خارس دا اور صبح شام جو اپنی وظائف نال کر دے کوئی منگے تا سی مالا مال کر دے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا قرآن رحمت ہے تے قرآن شفا قرآن رحمت ہے تے قرآن جدو تسی بول دے نہیں نا وہ تو پتہ کی ہوندہ بیٹھے تسی مسجد ہوندے ہو تے سوچ دے ہوندے ہو سویرے یار تارا میں کڑنیاں نے سویرے پٹھے بھی لے ہونے نے کوئی سوچ دا میں سویرے شہر بھی جانا ہے چانگ جانا ہے کوئی اندر ٹھوبے جانا ہے بیٹھا مسیتی ہوندہ تے دماغ مسجد ہوندہ ویکھ لے ادھیاں بندیاں دا اجے بھی کوئی نہیں اجے بھی میرے والے ویندے نے پہ او زبان چو بولو تے پھر ایتھے ہو جے بولو گے نہیں تے ایتھے رو گے تھوڑے بہتے نہیں باقی سارے اچھا تھکتے نہیں گے کچھ بھی نہیں بول پاکتے نہیں گے اچھا ہاتھ کھڑے کرو ہاں بلا جڑے جڑے بندے بڑے ہی تھکے نے تھوڑے ہی قرآن رحمت بھی ہے تے قرآن شفا بھی نہیں بولے قرآن رحمت بھی ہے تے قرآن اے گل جے میں نہ یاد کروائی تے اینی تقریر دا کی فائدہ اے ہی گل میں صرف یاد کرے ساری تقریر چ اینی گل تسا یاد رکھنی ہے قرآن رحمت بھی ہے تے قرآن رحمت بھی ہے تے قرآن شفا بھی ہے سویرے تواڈے چک دیاں گلیاں چ ہر بندے نو لفظ یاد ہونے چاہیے نے قرآن رحمت بھی ہے تے قرآن شفا بھی آئیے ادرات غور فرمائیے قرآن رحمت ہے میں ایک حدیث تواڈے سامنے صرف پیش کیتی ہے آخری 3 سورتاں پڑھنا تواڈا کام ہے صبح صاحب رب دی رحمتاں صبح بھی ہون گیا تے شام بھی ہون گیا آئیے ادرات اگلی گل کریے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ حضرات پریشان بندہ وے اللہ دے قرآن دے نال محبت کرے قرآن دے نال دل لگاوے اللہ دی قسمیں پریشانیاں دور بیماریاں دور تکلیفہ دور ہو جان گیا آؤ
میرے تیرے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا آج جڑے حالات چل دے نے پھر حضرات ویندے نہیں جے کئی نوجوان اپنے گھروں نکل دے نے اور گھروں نکلے نے جناب اپنے کم کاروبار واسطے اچانک کوئی حادثہ پیش آ گیا وے گھر چار پئی تے لیٹے ہوئے آ گئے نے یا دشمن یا چور ڈاکو سامنے متھے لگ گئے لٹ کے لاگے سارے دن دیاں مزدوریاں لٹ کے لاگے نے یا کوئی نوسر بات تیرے میرے سامنے آ گیا ہے وہ نوسر بازی کر گیا بندہ چنگا پلا ہوشیار ہے نوسر باز نے ساریاں کمائیاں لٹ لئیاں نے حضرات اگر چاہندے ہو کوئی حادثہ پیش نہ آوے چاہندے ہو کسے نوسر باز دے تسی متھے نہ لگو چاہندے ہو اگر تہاڈی روزی دے اوتے کوئی جناب ڈاکا نہیں مارے کوئی چوری نہ کرے تہاڈی عزت دے بارے اندر کوئی چور نہ بنے تو سنو میرے پیغمبر علیہ السلام نے فرمایا آج جیڑا بندہ اے وظیفہ یاد کر لوے گا اللہ دی قسمیں کسے شاید انہوں ڈر نہیں ہوئے گا اور لوگوں جان دے اہم علماء کرام راتاں نو دور دراز دے سفر کر کے نہیں جے پہنچ جم دے اللہ دے فضل و دی رحمت دے نال راتاں نو آئیدہ بھی ہے تے جائیدہ بھی ہے لیکن کوئی ڈر خوف نہیں ہو دی وجہ اے وے نبی علیہ السلام دا دسیا ہویا اے وظیفہ جڑے نو پڑھ لیدہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ صبح دے ویلے بسم اللہ اللذی لا یضر ما اسمہ شیئن فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم اس وظیفے نو پڑھ لیندہ صبح دے ویلے تینواری تے شام دے ویلے تینواری لوگوں سنو محبت دے نال محبت تے پیار دے نال یار اگر تسا میری ایک دو بات نو یا ایک دو بندہ ایسا میں مل گیا جڑے دل دی اندر میریاں باتاں اتر گئیاں میرے سفر دا قضا ہو جائے گا ہم مکہ سی ڈی والے پائی آئے نے اینا دے جناب چینل دیو تو ایک گفتگو ضرور تسا سننی ہے دوبارہ تینا لفظاں نو یاد کرنا ہے کدی پریشان نہیں ہوو گے کدی دکھ نہیں آن گے تکلیفہ نہیں آن گیا صبح دے ویلے دے اندر تینواری پڑھ لینا اور شام دے ویلے دے اندر تینواری پڑھ لینا بسم اللہ اللذی لا یضر ما اسمہ شیئن فی الارض ولا فی السماء وہو السمیع العلیم آقا فرمان دے جڑا بندہ اے الفاظ تینواری پڑھ لیندہ ہے اچانک کوئی حادثہ پیش نہیں ہمدہ اچانک کوئی بیماری اس بندے تے حملہ نہیں جے کر دی ہارٹ اٹیک نہیں آئے گا شوگر دا اٹیک نہیں ہوئے گا فالج دا اٹیک نہیں آئے گا کوئی چور ڈاکو تیرا میرا رستہ نہیں روکن گے حضرات کوئی نوسر باز تیرے میرے نال نوسر بازیاں نہیں کر سکے گا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت سبحان رضی اللہ تعالیٰ نے اس روایت نو بیان کر دینے پہ اور سننے والے لوگاں دے اندر تواڈے انگرو کوئی بیدار بندہ ہوشیار بندہ بھی بیٹھا ہویا ہے حضرت سبحان نو فالج دا اٹیک ہو چکے آوے کہن لگا یار تسی پیغمبر علیہ السلام دی انی اعلیٰ حدیث پہ بیان کر دیو لیکن تواڈے ہوتے تے فالج دا اٹیک ہو چکے ہے یا تسا اے حدیث اپنے کولو بیان کر دیتی ہے یا تسی اے دیتے عمل نہیں کر دے اللہ اللہ نبی علیہ السلام دے صحابی کی ہم دینے یار میں دیتے عمل بھی کرنا وا تے نبی پاک دی حدیث بھی ہے وے ہم دینے پھر تو آڑے تے فالج دا اٹیک کیوں ہو گیا ہے کہیں دینے اصل دی اندر میرے تے تقدیر دا جناب تقدیر غالب آ گئی ہے تقدیر غالب آ گئی میں جس دن میرے تے فالج دا اٹیک ہویا ہے میں کسے وجہ تو غصے دی اندر سا غضب تو فنسیت وانا کولہا تے میں غصے دی وجہ تو کلمے کہنا پھل گیا میں تقدیرہ غالب آ جم دیا نے او دے پیچھے بھی کوئی نہ کوئی وجوہات ہویا کر دیا نے حضرات وظائف کرم دے باوجود اگر بیماریاں آ جن پریشانیاں آ جن اللہ دی قسمیں تقدیرہ غالب آ جم دیا نے یا تے اس بندے نے کسے تے زیادتی کیتی ہندی ہے کسے بندے تے زیادتی کریں گا نظام فطرت دے اندر معافیاں نہیں جی ہندیا اگر جانوراں تے ظلم کریں گا نظام فطرت دے اندر معافیاں نہیں جی ہندیا نظام قدرت دے اندر معافیاں نے نظام فطرت دے اندر معافیاں نہیں نظام فطرت سمجھ دیو جیڑا نظام میرے رب نے بنایا نا اے دی اندر کسے تے ظلم و زیادتی کرے گا جب تلک او معاف نہ کرے معافیاں مل دیاں نظام فطرت انہوں کہیں دے نے کوئی بندہ شراب پیندا ہے شراب پین والا بندہ شرابی او دے جسم دے آزاد ہوتے کچھ نہ کچھ او دے سیڈ افیکٹ ہوندے نے او دے نقصانات ہوندے بندہ آخری عمر دے اندر جا کے رب کو معافی مانگ لیندہ پکی توبہ کر لیندہ نظام قدرت ہے کہ اللہ نے سارے گناہ معاف کر دیتے نے سارے جرم معاف کر دیتے نے اگر او چاہے تے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دے او مالک الملک قادر ہے لیکن نظام فطرت ہے کہ معافی منگن دے باوجود بھی جسم دے اندر جڑے قیمتی پارٹس خراب ہو چکے نے او توبہ نال صحیح ہوندے
نظام فطرت اینو کیا جاندہ ہے کسے تے زیادتی کیتی ہے او دا بدلہ تینو چکانا پے گا یا او دو کلو معافی منگنی پے گی کسے جنور تے ظلم کیتا ہے تینو سہنا پے گا شیخ سادی رحمہ اللہ فرماندے نے لوگو جیڑا بندہ اللہ دی راہ دی اندر خرچ کرنے والا ہے اس بندے نو میں کدی غریب ہندیاں نہیں جے ویکھیا تے جیڑا بندہ کسے تے ظلم کرنے والا ہے میں انہوں کدی ظلم تو بچ دیا نہیں جے ویکھے اس واسطے اللہ دی مخلوق دے ظلم کر دیا ہویا اس بات انہوں ذہن دے اندر رکھیا کرو کہ جیب جنہ برداشت کر سکتے ہو اونا کریا کرو جانور ہوئے انسان ہوئے جنہ برداشت کر سکتے ہو اونا کریا کرو اللہ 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 حضرات تقدیر دے فیصلے غالب آگے نے ایک دے وجہ اے ہوندی ہے بندہ ظالم ہے تے دوسری وجہ کی ہوندی ہے او بندہ اللہ نو بڑا ہی پیارا لگ دا ہے اللہ او دے تے مہربانیاں کرنے چاہندے نے حضرات جڑی میں روایت پیش کر لگا اللہ دی قسمیں میری پوری تقریر دا مقصد ہے اور اگر تسا باپ نے نو محبت نہ سماعت کر لیا اور دل و دماغ نو حاضر کر کے سماعت کر لیا سفر دا قضا ہو جائے گا لو سنو جڑے بندے دے ذکر و اذکار دے باوجود پریشانیاں آ جاندیاں بیماریاں آ جاندیاں تکلیف آ جاندی او دی وجہ کی ہویا کر دی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو اسد سنانی رضی اللہ تعالیٰ بیان کر دینے کہندے نے میں اپنے کروں نکلیا ہوا صبح دا ویلا یا دوپہر دا ویلا تے میں دیکھیا سامنے حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ نظر آئے نال انہاں دے ایک اور ساتھی نے اندر نے میں انہاں کو سوال کیتا اینا تریدان یرحمکم اللہ اللہ تو اڈے دعا دوتے رحمت فرمائے یار کدھر جا رہے ہو نبی علیہ السلام دے صحابی اندے نے اسی جا رہے ہیں نریدو ہا ہونا اخلانا مریضن نعودو ساڑھا ایک پائی بیمار ہے اسیوں دی بیمار پرسی کرنوا سے جا رہے ہیں اور جایا کرو بیماران دی بیمار پرسی کرنوا سے اسی پتہ کدو جانے ہیں یار سنیا فلانا بندہ بہتا ہی بیمار ہے بچدا بچدا نظر نہیں آندا چلو یار جا کو دا پتہ ہی لائے او دو جانے ہیں جدو پتہ پکا لگ جے ہونے نے بچنا جنی دیر تک امید ہوئے نے بچ جانا اونی دیر تک اسی پتہ لین جاندے بولو تو صحیح تسی تو انجو سارے تمارداری کر کے آئے اور جنی دیر تک بابا جان والا نہ ہوئے اسی پتہ لین جاندے نبی پاک علیہ السلام دی حدیثے تھے سن لو وہ تے پھر گل مکائیے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے جیڑا بندہ صبح ویلے کسے مومن بھائی مسلمان بھائی دا پتہ لین واسطے جاندہ جے نا شام تک اللہ دے 70,000 فرشتے وہ دے واسطے دعا کر دے دیں نے یا اللہ ادھے تے رحم کر دے یا اللہ ادھے رزق چ برکت پا دے یا اللہ ادھے گھر رحمتاں کر دے یا اللہ انہوں شفاواں عطا کر دے یا اللہ دی اولاد انہوں نیک بنا دے یار اللہ دے فرشتے ماپیاں کول بھی اللہ دی قسمیں دعاواں دا ہن وقت کوئی نہیں رہا ماپیاں بھی پھولو تے اولاداں تو دکھی دکھی بول دے نے تے اللہ دے فرشتے 70,000 جنہ دی رب دعا موڑ دا نہیں تیرے لئی دعا کرن ہور اس تو بعد تینوں کی چاہیے جے شام ویلے گیا تے آقا فرماندے نے صبح تک 70,000 فرشتے دعاواں کر دے رہندے فرشتیاں دی دعاواں لینیاں چاہیے دیاں نا اوتھے لینے جے کوئی تگڑا بندہ بیمار ہوئے ماڑا بندہ بیمار ہوئے تے اسی سانو پتہ ہی نہیں ہوندا پہلی گل تے جے پتہ لگ بھی جائے او رہن دے یار اونے پیسے ہی منگ لینے نے پھر کی کرنا جا 70,000 فرشتیاں دے چکر جو کچھ 20,000 دینا ہی نہ پائے اسی دے 500 دین تو گھبرا جانے مول سالان کر دے رہے جزاک اللہ ماشاءاللہ اللہ تواڈے پتراں دے پتر دادے پردادے چردادے 17 18 پیڑیاں ساریاں بخشیاں جان خیر تے پھر 10-20 روپیہ دے اوے اللہ دے فرشتیاں دیاں دعاواں لیا کرو جے ماڑا غریب کو 500,000 مانگ لے انہوں دینا تواڈا کام ہے 600 گنا عطا کرنا عرش والے رحمان دا کام ہے نبی علیہ السلام دے سے ابھی ایک بات بھی کرنا جائے آمدے نے ساڑھا ایک ساتھی بیمار ہے سیدھی بیمار پرسی کرنوا سے جا رہے ہیں تے حضرت ابو اسد سنانی رضی اللہ تعالیٰ آمدے نے فَانْطَلَقْتُ مَعَهُمْ حَتَّى دَخَلَ ذَلِكَ الرَّجُلُ میں بھی انہاں دے نال چل پیا تاکہ اس بندے دے کولو سی پہنچ گیا تے جا کے نبی علیہ السلام دے سے ابھی کے آمدے نے کئی فاس بات ہو سناؤ یار تواڈی صبح کیسی ہوئی ہے میری تواڈی بولی دے اندر میاں جی تواڈا کی حال ہے چوری صاحب تواڈا کی حال ہے ٹوانا صاحب رانا صاحب جٹ صاحب بٹ صاحب
तुहाडा की हाल है? अगों आंदे ने की हाल दसीए, गोडियां दियां पीड़ां बड़ियां ने, लक पीड़ बड़ी है, की दसीए बस समझ नहीं आती, इधरों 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 कोई परेशानी, ओ फलानी परेशानी, दुखा दियां जनाब लैना ला देने। इधर नबी दे सहाबी ने आंदे ने असबा तो बेनेमत ने, यार मेरे ते अल्लाह दा बड़ा एहसान है, मैं अल्लाह दियां नेमतां दे अंदर सुबह कीती है, अल्लाह दा गिला नहीं कीता, अल्लाह दा शिकवा नहीं कीता। नबी दे सहाबी की आंदे ने अब सिर बे कफारात सय्याती व हत्तिल खताया, यार तेरा ये तेरी बीमारी जड़ी है, बीमारी नहीं हो बल्कि आ तेरे गुनाहां दा कफारा बनवा लिए, तेरियां गलतियां नूं मिटाउण दा जरिया बनवा लिए। नाल ही आंदे ने मैं अपने कोलों गल नहीं करदा पिया, समेत रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यकूल, मैं ते अल्लाह दे पैगंबर अलैहि सलाम दे कोलों सुनिया और पैगंबर अलैहि सलातो सलाम ने फरमाया इन्नल्लाह अज़्ज़ा व जल्ला यकूल, अल्लाह दे पैगंबर फरमांदे, रब फरमांदे ने इज़ब तलई तो अबदम मिन इबादी मोमिनल फहमिदनी अलाम बतलईतु, फरमाया अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने जदों मैं किसी अपने बंदे नूं बीमार कर देना वा और उस बीमारी दी हालत दे अंदर जदों बंदे कोलों हाल चाल पूछया जांदा है, तकलीफ बड़ी है, दर्द बड़ा, परेशानी बड़ी है, लेकिन अपनी जुबान चो आंदा अल्हम्दुलिल्लाह। यार तवज्जो वाले अल्फाज मेरे वाल तवज्जो करया जे जरा, अल्लाह दे पैगंबर दे सहाबी की बयान कर दे, नबी अलैहि सलाम ने फरमाया, रब फरमांदे ने इज़ब तलई तो अबदम मिन इबादी मोमिनल, जदों मैं किसी अपने मोमन बंदे नूं बीमारी दे अंदर मुबतला कर देना, परेशानी दे अंदर मुबतला कर देना, दुखा दे अंदर मुबतला कर देना, फहमिदनी अलाम बतलईतुहु, ओ बंदा मेरियां हमदा बयान करदा है, हर मामले दे अंदर कहंदा अल्हम्दुलिल्लाह, परेशान है कहंदा अल्हम्दुलिल्लाह, दुखी है आंदा अल्हम्दुलिल्लाह, तकलीफ दे अंदर है आंदा अल्हम्दुलिल्लाह। नबी अलैहि सलाम फरमांदे ने जदों बंदा कहंदा है अल्हम्दुलिल्लाह ते अल्लाह फरमांदे ने फइन्नहु यकूमु मिन मज़ाही ज़ालिका कयौमिन वलदतहु उम्मुहु मिनल खताया, अल्लाह दे नबी फरमांदे ने, रब फरमांदे ने जदों बंदा तकलीफ दे अंदर आंदा जे अल्हम्दुलिल्लाह ते रब फरमांदे ने मेरे बंदे मैं तेरियां तकलीफां नूं बड़ी जल्दी दूर करने वाला वां, लेकिन इन्हां तकलीफां नूं दूर करन तो पहले पहले मैं तेरे सारे गुनाह इवें माफ कर देंगा जिवें अज ही मां दे पेट दे अंदरों पैदा होया। अल्लाह दे कलेमात शुक्र दी वजह तो अल्लाह जिंदगी दे सारे गुनाह ही माफ कर देंदा है। ते असा की करने आ गिले शिकवे रब दे शुरू कर दे, यार ए भी परेशानी, ए भी मुसीबत, ए भी दुख, ए भी तकलीफ, सारियां दुखा तकलीफां बंदियां नूं सुना दित्तियां जे, इन्हें कुछ नहीं तेनू मैनू दे के जाना। हजरात दुख तकलीफ सुनानी है ते रहमान नूं, रहमान दे शिकवे बंदियां दे सामने नहीं करी दे। ए मैं तो वेख्या कई बीबियां अल्लाह दी कसम कहंदी हाय तू तो मेरा पता ही नहीं लैन आई, मैं तो मर के बची हाँ, मैनू तो 17 ड्रिपां लगियां, मैनू तो 6-7 ड्रिपां लगियां, मैं तो इन्ने दिन हस्पताल रही, मर जानी है जे बच गई है तो अल्लाह का शुक्र अदा कर, लोकां नूं की दसना ही। बाबा अपनी धी नूं फोन करके कहंदा धीए उदों आएगी जदों मर जागा, और पुत्रा किथे हैदराबाद बह रहा कराची उदों आएगा जदों लाश देखेगा। पुत्र ने आके बचा लेना, धी ने आके बचा लेना। बोलो बचाने वाली जात केड़ी है? मेहरबान जात केड़ी है? हमदर्द जात केड़ी है? चाचा मेरे वाल वेखी जान रहा, बोलता नहीं यार। हमदर्द जात केड़ी है? अता करने वाली जात केड़ी है? बीमारियों नूं शफावां च बदलने वाली जात केड़ी है? कोई कुछ ना करे सब कुछ करने वाली जात केड़ी है? आओ आखिरी वजीफा सुन लो ते गल मुकाइए। वनुनज़्ज़िलु मिनल कुरआन मा हुवा शिफाउन व रहमतुल लिल मोमिनीन व ला यज़ीदु ज़ालिमीन इल्ला खसारा। अल्लाह पाक फरमाते ने मैं कुरान नूं नाज़िल कीता तुहाडे वास्ते, कुरान मोमना वास्ते रहमत भी है ते मोमना वास्ते भुल गए हो, हुणे ही भुल गए हो। मोमना वास्ते रहमत भी है ते मोमना वास्ते शिफा भी है। आओ मैं तुहाडे नाल एक बड़ी मोहब्बत वाली गल करना चाहना, विचों अद्धी तकरीर मैं छड़ दी थी क्योंकि टाइम पूरा हो गया। सल्फी साहब ने मैनू कोई नहीं आख्या लेकिन मैं अपने अंदाजे नाल पूरा कर लिया। हजरात अगर बीमारियां आ जांदियां, तकलीफां मुसीबतां आ जांदियां,
تے اللہ تعالیٰ الحمدللہ دے بدلے تیرے گناہ معاف کر کے تینوں اللہ تاج عطا کرنا چاہندے۔ نبی دے صحابی نبی علیہ السلام نے فرمایا کہ جدو قیامت والے دن صبر کرنے والے بندے بیماریاں دکھا تکلیفاں چ الحمدللہ کہن والے بندے انہوں نے بڑے اعلیٰ ممبر عطا کیتے جان گے، بڑے اعلیٰ تاج پہنائے جان گے۔ لوگ کہن گے نبیاں دے باپ نے، اے شہیداں دے باپ نے؟ دسیا جائے گا نہیں، نہ نبیاں دے ماں باپ نے نہ شہیداں دے ماں باپ نے، اے او لوگ نے جڑے دنیا تے دکھ تکلیف پریشانی بیماری تے صبر کر کے آندے سن الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ آج او دے بدلے رب نے انہاں نوں اے منصب عطا کیتا ہے۔ آقا فرماندے نے لوگ اوتھے کہن گے کاش دنیا تے ایویں ہوندا، ساڈے جسم کینچیاں نال کترے جاندے، اسی صبر کر کے الحمدللہ کہندے، اج اس منصب نوں پا لیندے۔ یار مینوں تے انہوں رب نے موقع عطا فرمایا، ایویں رب دے گلے شکوے نہ کریا کر، بیماری آجے پریشانی آجے تکلیف آجے قرآن پڑھ کے دم کریا کر، دادا پوترے نو پوترا دادے نو، بیٹا باپ نو باپ بیٹے نو، خاوند بیوی نو بیوی خاوند نو۔ کوئی لوڑ نہیں لمبے چوڑے سفراں تے جان دی، دور دراز دے سفر کر کے قرآن دی کوئی سورت کھڑ لے، سورہ فاتحی پڑھ۔ اگر میں اس مضمون تے بولنا شروع کر دیا تو ایک گھنٹہ ہور تو آڈا چلا جانا ہے، لیکن اینی گالی جے کہ قرآن شفا ہی شفا، سورت فاتحہ اندیو پڑھ لو شفا ملے گی، جے آیت الکرسی اندیو پڑھ لو شفا ملے گی، آخری 3 کل پڑھ کے دم کرو اللہ شفاواں عطا کرے گا۔ لو ایسے بندے جڑے جناب بڑے لمبے بیمار نے، بڑا چیر ہو گیا بیماریاں نہ لڑ دیا، بلڈ پریشر جان نہیں چھڑ دا، شوگر جان نہیں چھڑ دی، فالج دے نال جناب بستر چارپائی تے چارپائی ہویا پیا۔ انہاں واسے میں نسخہ دین لگا، امام ابن قیم الجوزی رحمہ اللہ تعالی 8ویں صدی ہجری دے اندر انہوں نے اسلام دی بڑی خدمت کیتی ہے۔ زاد المعاد اور علام الموقعین اور کئی ایسیاں کتاباں انہوں نے لکھیا نے۔ امام ابن تیمیہ رحمہ اللہ دے شاگرد نے، انہوں نے لکھیا اللہ تعالیٰ نے اپنے نبی حضرت ایوب علیہ السلام نو نا بیماری دے اندر مبتلا کیتا ہے۔ اس آیت دے حوالے دے نال میں گل کر لگا تا انہاں دا ذکر کیتا، لمحہ چوڑا واقعہ سنانا مقصود نہیں، صرف بات سمجھانی مقصود ہے۔ کالے نہ پیا جیا کرو، اسی کہنے یار اوے سانو کتھوں رام ہونا ہوندا تو نہ آنا چاہندا۔ کئی بندے، میرا بھی شعبہ ہے میں پریکٹس کرنا، کئی بندے آندے نے دوائی لین واسطے، نالے دوائی لیندے ہوندے نے پیسے بھی دیندے، نالے کہندے نے رام کتھوں ہونا ہے ڈاکٹر صاحب، رام کتھوں ہونا ہے؟ اینی ماندر نے دسو ڈاکٹر نو جا کے کہندے فلانی گولی بھی کھادی رام نہیں آیا، فلانے تھاؤں ٹیکا بھی لوایا رام نہیں آیا، کدی بھی آکھیا جے سورہ فاتحہ پڑھ کے دم کیتا رام نہیں آیا؟ پیناڈال 2 کھا لیے ڈاکٹر صاحب رام نہیں آیا، موون کھا لیے ڈکلوران انجیکشن لوا لیا رام نہیں آیا۔ اللہ دی قسم کدی کسے مسلمان نے نہیں آکھیا کہ ایت الکرسی اینی ہری پڑھیے رام نہیں آیا، کل اینی ہری پڑھے آرام نہیں آیا، سورہ فاتحہ اینی ہری پڑھیے آرام نہیں آیا۔ ساڈا یقین بن گیا گولیاں تے ٹیکیاں تے انجیکشناں تے ڈرپاں تے، اور شفا کون پاندا ہے؟ اللہ۔ قرآن اللہ دی قسم قرآن دے اندر شفا کنے پانی ہے؟ ڈرپاں چ شفا کون پاندا ہے؟ آپریشن کامیاب کون کردا ہے؟ امام ابن تیمیہ رحمہ اللہ تعالیٰ نے اے جناب بیان کیتا ہے، اور اشارتاً سنو، کالے نہ پہ جیا کرو، جلد بازی نہ کریا کرو۔ میں پڑھیا جے حضرت ایوب علیہ السلام دے متعلق 3-4 مختلف روایات نے، ایک دے اندر 3 سال، ایک دے اندر 7 سال، ایک دے اندر 12 سال، اور حضرت عبداللہ بن عباس کی روایت دے مطابق 18 سال بیمار ہے۔ کنے سال؟ 18 سال بیمار، اور بیماری دی حالت کفیت کی ہے، کرو بے کرنے بستیوں باہر رہندے نے پہ، جسم دے ادا انگ انگ دے اندر بیماری تاری ہو گئی ہے اور لاچار ہو چکے نے۔ تے سیدنا حضرت ایوب علیہ السلام ازمائشاں رب دی طرفوں آ جاندی جے بیماری دی صورت دے اندر۔ حضرت نبی ایوب علیہ السلام بڑے بیماری دی وجہ تو لاچار ہو گئے نے، حتیٰ کہ ایویں بھی ہو گیا ہے ازمائشاں دے اندر پتر بھی نہیں رہے، تیاں بھی نہیں رہیاں تے بیویاں بھی، اور تواڈی تے ایک کے کیے تسی تے بولو بیویاں بھی۔ حضرت قاری صاحب آندے سن پہ ساڑھے علاقے دے اندر دوجی دا نام لینا ہی جرم ہے۔ وہ قرآن دا ترجمہ پڑھیا ہوئے تے جرم بن سکدا؟ قرآن نے پہلے آکھیا وہ نکاح کرو مسنا و ثلاثا و رباع، 2 3 4،
تے میری تواڈی بولی دے اندر فین خفتم فواحدہ جے رہ ہی گئے ہو تو پھر ایک کرو. میں قرآن دا ترجمہ دسیا میں کدوں انہاں نوں رشتے کروان لگا. ایک دو ایک دی تے گل ہی اینڈ دے وے 2 3 4 جے ککھ کنڈے جو گے نہیں تے پھر فرمایا ایک فین خفتم. قاری صاحب بیٹھے چوتھا سپارہ سورہ نساء دی 3 4 آیت اپنے کولو گل نہیں کردا پیا. اللہ دے نبی ایوب علیہ السلام خود نہیں رہا ایک کرما والی رہ گئی ہے کہ یا ایوب تمہیں للہ طلاق نی چلی جا پیکے میرا چھوڑ جا ساتھ تے میں آپ ہی پیا رواں جویں کرے رب پاک نی تو تا تکلیف ٹھاویں نائی تے سنیا جا مائی رحمت جے چاج دی ہووے تے ایک بھی بڑی ہے اور سنیا جا مائی رحمت چانگراں نے ماریاں وے رب دیا حبیبہ تے تو صدقے میں واریاں تے لکے طلاقاں چلیاں گئیاں جو ساریاں اونا کچھ کھٹیا نائی تے حضرت جی زخمہ تھی نہیں میں مونک وٹاں گی جے روئی نال پیڑ ہووے جب نال چٹاں گی تے خامدیاں خدمتاں کر کے جنتاں میں کھٹاں گی موقع لے اندہ اللہ سائیں تے اکراہت بدبو جیڑی تساں سنام دے او پیارے بدبواں بدلے چھڑے نہیں جھام دے اکراہت بدبو جیڑی تساں سنام دے عاشق بدبواں بدلے چھڑ نہیں جام دے تے تواڈی بیماری اللہ منوں چالام دے میں راضی ہاں میرے لگے تائیں. اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال صبر کر کے بیٹھے ہوئے نے ایک دن میں کر کے گزرن والے 3 روایات اشارتن ایک روایت دے اندر کے 2 انہاں دے پائی نے دوسری روایت دے اندر فلسطین دے اندر انہاں دے 2 بیلی رہندے نے او آئے نے تیجی روایت دے اندر کے ایویں جناب رائی جان والے 2-3 بندے نے انہاں گل کیتی اللہ دے نبی ایوب نے جے بھائی والی روایت او دے اندر انہیں آکھیا یار ایوب لگدا تیرے کولوں کوئی غلطی ہو گئی ہے جڑا یار بیلی آئے نے انہاں بھی آکھیا کہ ایوب ایسی حالت تیری بن گئی ہے کیڑی اللہ دی نافرمانی کر بیٹھا وے گل سن لو اوے چنگ دے ارد گرد رہن والے ہو میرے بھائیو تے میرے بیلیو اوے اوڑ بستی والے ہو اللہ دی قسم رب دی طرفوں جڑیاں پریشانیاں آندیاں جے رب والو جڑیاں آندیاں بندہ جر لیندا ہے لیکن جدو یار بیلی تانے مان دے نے بندہ اندروں ٹوٹ جاندا ہے بندہ خامند پریشان ہووے جے بیوی تانے مارنے شروع کر دے اللہ دی قسمیں میں ویکھیا جے اخبارات پڑے ہوئے نے خامد خودکشیاں کرن تے مجبور ہو جاندے اجے اولاداں ماپیاں نوں تانے مارن تساں ساڈے واسطے کیتا کیے انہاں دے بڑھاپے ہو جاندے نے اولاداں دیاں خیر خائیاں کردیاں لیکن بڈھے مائی باپ نو جدو اولاد پتر جوانے نہیں گل کر دیندا ابا میرے واسطے کیتا کیا اماں میرے واسطے کیتا کیا اللہ دی قسم اے تلوار دے نالو زیادہ تیز الفاظ وج دے جے نہ بھائی وڈے نو کہہ دیندے نے چھوٹے بھائی تو ساڈے واسطے کی کردا رہیا وے نہ انج دے جملے کسیا کرو نہ انج دے الفاظ کیا کرو اللہ دی قسم رب والو پریشانیاں آ جان رب والو دکھ تکلیفاں مصائب آ جان کڑے دی صورت دے اندر بندے تے تکلیفاں آ گئی نے او تکلیفاں اینی لک نو نہیں جے توڑ دیا اینی کمر نو نہیں جھکان دیا جن نے میرے تیرے الفاظ کمر نو جھکا
مکا دیندے نے یار یاراں دے جناب انہاں لفظاں نال قتل کر دیندے نے باپ بیٹے تے بیٹا باپ دا قتل کر دیندا لفظاں دی صورت دے اندر اللہ نبی ایوب علیہ السلام نو جدو انیاں گلاں کیتیاں گئیاں نے اللہ دے نبی ایوب علیہ السلام ایویں کر کے آسمان والوں چہرہ اٹھا لیا اللہ سونیا میرے تے آزمائش آئیاں میں خاموش رہا ہاں اللہ جسم جڑا زخماں دے نال چور چور ہے انگ انگ دی اندر بیماری رچ بس گئی ہے درد بڑا وے تکلیفہ بڑیاں نے اللہ میں تیرے سامنے گلے بھی نہیں کیتے بے صبریاں بھی نہیں کیتیاں شکوے نہیں کیتے اللہ دے تیری مخلوق تیرے بندیاں دے سوالاں دا میرے کول جواب کوئی نہیں اللہ اگر میں تیریاں نافرمانیاں نہیں کیتیاں تو قادر ہے منو شفاواں دن تے تو قادر ہے منو جناب میری زندگی نو دوبارہ اچھے نظام تے لے آندے اللہ دے نبی ایوب علیہ السلام کی آندے نے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین اللہ دے نبی ایوب علیہ السلام نے انہاں لفظاں دے نال اپنے رب نو پکاریا رب انی مسنی الضر وانت ارحم الراحمین یار درد آندا ہے تکلیف آندی ہے پریشانی جو آندی ہے لوگاں نو کیوں دکھلانا ہے اور رب تیرا دیکھدا بھی ہے پیا مخبر بھی ہے خبر ورکھنے والا بھی ہے انہوں دسیا کر یا اللہ درد آ گیا تکلیف آ گئی ہے پریشانی آ گئی ہے اولاد میرے تے خرچ نہیں کر دی اولاد میرے نال انی راضی نہیں ماں باپ انہیں میرے نال راضی نہیں رشتہ دار میرے نال انہیں راضی نہیں میرے یار بیلی میرے نال راضی نہیں مسجد کاری صاحب کہندے یار میرے نمازی میرے نال راضی نہیں کسے نو کہن دیاں لوڑا کوئی نہیں اس رحمان نو کہہ اللہ دی قسمیں اللہ دے نبی ایوب علیہ السلام دے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین میرے رب نے فرمایا میرے ایوب میں تہاڈی دعا نو قبول کر لیا ہے اڈی مارو چشمہ نکل دا پانی پی بھی لو نہا بھی لو اندر دیاں بیماریاں بھی مکا دیاں گا باہر دیاں بیماریاں بھی مکا دیاں امام ابن قیم الجوزی رحمہ اللہ تعالی اس آیت نو پیش کر کے نا کہندے نے مستقل قسم دے بیمار جنہاں نو 10 سال جنہاں نو 20 سال جنہاں نو جناب کئی مہینے گزر گئے نے بیماری نہ لڑ دیاں آرام نہیں ہوندا پیا کہندے نے اسی اپنے تجربے دے نال انہاں نو اے وظیفہ دسیا تے اللہ نے شفاواں دتیاں وظیفہ کی ہے صبح ویلے 10 دفعہ درود پاک کی پڑھنا ہے 10 واری 10 واری او اتھے ہی ہو 10 واری درود پاک درود ابراہیمی جڑا نماز پڑھ دیو نمازیو درود ابراہیمی 10 واری پڑھنا ہے تے 7 واری اگے اے لفظ کہنے نے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین پھر اینڈ تے 10 واری درود پاک پڑھنا ہے حضرت قاری صاحب دے کولو جے بندے نو نہ یاد رہے تے سویرے پوچھ لیا جے 17واں سپارہ تے سورہ انبیاء آیت دا تھوڑا جا حصہ ہے 10 واری درود پاک اول 10 واری درود پاک آخر درمیان دے اندر اے 7 واری رب انی مسنی الضر وانت ارحم الراحمین جب تلک بیماری ختم نہیں ہو جاندی 1 ہفتہ 2 ہفتے 3 ہفتے 4 ہفتے جنہ چیروی بیماری ختم نہیں ہوندی اے وظیفہ کردہ رہ اپنے رب تے یقین بنا کے کری مینو اللہ دی عزت دی قسم ہے میرا رب مستقل قسم دے بیمارانو ضرور شفا عطا کرے گا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قرآن رحمت بھی ہے تے قرآن ایک باری اچھی بولو تو پھر تقریر چھڑیے قرآن رحمت بھی ہے تے قرآن مومنہ واسے رحمت بھی ہے تے قرآن مومنہ لئی اب پچھلے محلے والے کلفیاں بیچنا آئے ہو یار بول دے ہی نہیں جے تسی قرآن رحمت بھی ہے تے قرآن شفا بھی ایک کلمہ بھولے گا تو نہیں انشاءاللہ اگلے پروگرام تے پھر آپا تواڈے کول پوچھ لینا قرآن رحمت بھی ہے تے قرآن اللہ تعالیٰ اس مسجد نو آباد فرمائے اللہ تعالیٰ بھائی چوری کاشف قدوس صاحب انہاں دی عزت مال جان رزق دے اندر برکات دا نزول فرمائے مولانا بدر نصیر صاحب مولانا عبدالباسط صاحب قاری اسماعیل صاحب اور قاری اسماعیل ربانی صاحب مولانا حافظ صدام ربانی صاحب اللہ تعالیٰ انہاں علماء کرام اور جڑے ساتھی انتظامی ہیں جنہاں دے نام منو نہیں ہوندے جنہاں نے بھی محنتاں کیتیاں کوششاں کیتیاں اللہ تمام نو دنیا آخرت دے اندر عزت تے برکت دے نال
مستفید فرمائے تے اللہ تعالیٰ تواڈے گھراں بھی آباد فرمائے مکہ سٹی سینٹر بھی اللہ تعالیٰ آباد رکھے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین